حضور سرکار صحابہ دے درمیان موجود نے، میں تے قربان جاواں انہاں اکھاں تو جنہ حضور دا دیدار کیتا ہے۔ کیڑی کیڑی گل تے تھے بندیاں نے گلاں سنائے پیا۔ اب بندے اپنے انہاں پیران دی زیارت کر لینا جنہ ساری زندگی ایک باری بھی داڑھی چھٹی نہیں دیتی، روز سویرے اٹھ کے شہید کر دے، سویرے اٹھ کے روز داڑھی مبارک نو شہید کر دیں تے وہ پیران دے چھوڑ آئے تو پیر بڑے ودے، پیران دے چھوڑ جو آئے تو پیران دے چھوڑ پیر ہی ہوندے تے انہاں مرید ویکھیا ہونا تے پیاندن با آج بھائی بڑا کام ہوئی، سڑکے لنگ دے آجاندیاں زیارت ہو گئی، آج میرا دیوں چنگا لگنا ہے، بکی ہوئی آج زیارت ہوئی، کون سمجھ آئی گل، آج میرا دیاڑ چنگی لگ جانی ہے، بڑا اللہ دا فضل ہویا ہے، آج میں زیارت نصیب ہوئی ہے۔ اگو پوچھے کوئی بکن دی ہوئی ہے تو انہوں جو فلانے جڑے ساڑھے کلین شیف پیر نے، میں کہ میں توڑے تو بھی قربان ہو جاواں تے توڑیاں پیران تو بھی قربان ہو جاواں، رکھی رکھو لکم دینکم ولی دین، لیکن انی گلتے تے غور فرماؤ بجی توڑیاں داڑی منڈیاں دی زیارت کیتیاں توان ایڈا نفع ہویا ہے جڑے دیر آتی نبیاں دے سردار دے دیدار کر دے آئے، حضور دے صحابہ دا کیا شان ہوئے گا اور کیا رتبہ اور کیا مقام ہوئے گا۔ ابا آ جائے نا جی میں زکاہ اللہ دے والد صاحب نے یہ زکاہ اللہ کو غلطی کرے تو وہ سانہ آ کے آندے نے یا اور مرید بھی بھائی اتنا چیر توڑے بھی قدمی لایا ہاں تے جویں دا ہاں اوویں دے چھڈیا ہے، کوئی ایندے تے بھی نظر کر چھڈوا کیویں دے او پیر تسی علماء دے دے اتنا چیر توڑے نال رہیا ہے اجے بھی انجے دا ہی ہے۔ اس گل نو ذرا سمجھو، یہ سان دے دن علماء میں توانو دیتا تے اجے بھی انجے دا ہے، کی فائدہ توڑی صحبت دا ہویا ہے تے گل علماء والی ہے تے 23 سال نبی دے یار نبی دی صحبت وچ رہے نے، یہ تسی تے حضور نو علماء دیندے ہو جڑے آندے ہو بکی مومن دی آئے تے مڑ 23 سال صحبت وچ کی رہن جی اوویں دی آئے، جبکہ حضور دی سرکار دی نظر دا کمال ہے بھائی ایک باری تک چھڈن تے بیڑا پار کر چھڑ دے، جس طرف اٹھ گئی دم میں دم آ گیا، اس نگاہ عنایت پہ لاکھوں سلام۔ جیڑے رن دئی حضور کوڑا ہے میں انہاں مریداں تو صدقے جاؤں